تعالی عنہ قال خطب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فقال اخذ الرأیۃ زید فاصیب ثم اخذها جعفر فاصیب ثم اخذ عبد اللہ بن رواحۃ فاصیب ثم اخذها خالد بن الولید عن غیر امرأۃ او کما قال علیہ الصلاۃ والسلام صدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگوں، پائیو، درس بخاری شریف ساڈی گفتگو دا موضوع چل رہا سی۔ اج دے درس دے اندر جو حدیث پاک میں عرض کرن لگا، اس حدیث پاک نو روایت فرمان والے جناب حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے۔ حضرت انس بن مالک صحابی رسول رضی اللہ تعالی عنہ، آپ فرماندے نے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے سانو خطبہ ارشاد فرمایا، اور خطبہ دیندے ہویاں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جنگ موتا دے اندر جڑا لشکر بھیجیا سی انہاں دی خبر آپ ارشاد فرما رہے سن، اور آقا کریم صلی اللہ علیہ وسلم فرما رہے سن کہ ہن جھنڈا جنگ موتا دے اندر جناب حضرت زید نے اٹھا لیا ہے، سبحان اللہ۔ اور پھر آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ شہید ہو گئے نے، تے ہن جھنڈا حضرت جعفر بن ابی طالب نے اٹھا لیا ہے، سبحان اللہ۔ پھر آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن وہ بھی شہید ہو گئے نے، تے ہن جھنڈا جناب حضرت عبداللہ بن رواحہ نے اٹھا لیا ہے۔ پھر آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاصیبا، ہن وہ بھی شہید ہو گئے نے، تے ہن جھنڈا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے بغیر کسی دے کہن تے آپ نے خود ہی اٹھا لیا ہے، سبحان اللہ۔ ففتح علیہ، تے اللہ تعالیٰ نے حضرت خالد بن ولید دے ہاتھ تے انہاں نو فتح عطا فرما دیتی ہے۔ حضرت جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ فرما دینے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نالے واقعہ بیان فرما رہے سن، تے نالے آقا کریم صلی اللہ علیہ وسلم آنسو بھی بہا رہے سن، رو رہے سن۔ وَأَنَّ عَيْنَيْهِ لَتَذْرِفَانِ، آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اکھاں مبارکاں وچوں آنسو بھی آ رہے سن۔ اس حدیث پاک دے اندر آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم جنگ موتا دی جو خبر سی وہ ارشاد فرما رہے نے۔ جنگ موتا 8 ہجری دے اندر ہوئی ہے۔ اس لشکر دے اندر جڑے حضرات سن، آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے اس لشکر تے سپہ سالار جناب حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، یہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام نے اور منہ بولے بیٹے بھی نے۔ انہاں نو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے لشکر دا سپہ سالار مقرر فرمایا، تے نال ہی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اے ہدایت بھی عطا فرمایا کہ اگر زید شہید ہو جان تے پھر جھنڈا حضرت جعفر بن ابی طالب اٹھا لیں۔ جعفر بن ابی طالب کون نے؟ حضرت مولا علی پاک دے سکے بھائی نے، وڈے بھائی نے آپ دے۔ اے جھنڈا اٹھا لین، اگر اے شہید ہو جان تے پھر جھنڈا جناب حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھا لین۔ اے ہدایات آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے پہلے ہی فرما دیتیاں سن۔ اور اس سے بخاری شریف دے اندر دوسرے مقام تے باب المناقب دے اندر بھی اے حدیث پاک حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کولوں امام بخاری لے کے آئے نے، اور باب الغزوات دے اندر جنگ موتا علی جنگ دے جو ہے باب، اس دے اندر بھی امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ اس حدیث پاک نو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کولوں اور جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کولوں، انہاں دونوں صحابہ کولوں لے کے آئے نے۔
تو اس مقام تے مزید کچھ اضافہ ہے الفاظ دا۔ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضرت انس فرماندے نے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے قبل ان یأتیہم خبرہم، جنگ دی خبر آن تو پہلے پہلے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم صحابہ کرام نو انہاں دیاں شہادتاں دیاں خبراں سنا رہے ہیں۔ سبحان اللہ۔ یعنی اجے ادھروں خبر نہیں آئی، یہ بخاری شریف دے الفاظ نے قبل ان یأتیہم خبرہم، خبر آن تو پہلے آقا کریم صلی اللہ علیہ وسلم پہلے ہی بیان فرما رہے ہیں، ادھروں خبر اجے نہیں آئی تو آقا کریم صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں حضرت زید شہید ہو گئے نے تے چنڈا حضرت جعفر نے اٹھا لیا ہے، انہوں شہید ہو گئے نے تے حضرت عبداللہ بن رواحہ نے چنڈا اٹھا لیا ہے، وہ شہید ہو گئے نے تے ان بغیر کسی دی ہدایت تو جناب حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے چنڈا اٹھا لیا ہے۔ تو یہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آندہ اس خبر دے آن تو پہلوں خبر دے دینا آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے علم غیب دی بہت بڑی دلیل ہے۔ سبحان اللہ۔ اور حدیث بخاری شریف دی ہے، پھر ایک جگہ تے نہیں کئی جگہ تے بخاری شریف دے اندر یہ حدیث پاک آئی ہے۔ تو اس تو پتہ چلیا کہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ تعالیٰ دی عطا دے نال او گلاں جڑیاں دوجے لوگ نہیں جان دے، آقا کریم صلی اللہ علیہ وسلم اللہ دی دتی عطا اور اذن و طاقت دے نال او گلاں بھی جان دے نے۔ سبحان اللہ۔ اس جنگ دے اندر جناب حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت جعفر بن ابی طالب، حضرت عبداللہ بن رواحہ انہاں دیاں بہت زیادہ خدمات نے، اور بالخصوص حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی بہت ساری خدمات نے۔ جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں بھی اس جنگ دے اندر موجود ساں جس وقت حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھیا گیا نا، جنگ تو بعد آپ نو تلاش کیتا گیا تے آپ شہداء دے اندر موجود سن، تے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے سن کہ اساں ویکھیا حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ دے جسم تے 50 تو زیادہ زخم سن، اور فرماندے نے کہ انہاں زخماں وچوں کوئی بھی زخم آپ دی کانڈ تے نہیں سی، پشت تے نہیں سی، سامنے سی۔ اس بات دی دلیل ہے کہ حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ نے میدان جنگ دے اندر دشمن نو اپنی کانڈ نہیں وکھائی، سامنا کیتا دشمن دا، پشت نہیں وکھائی آپ نے ایک دشمن نو۔ تو اے حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ دی بہت بڑی بہادری اور دلیری دی دلیل ہے۔ اللہ اکبر۔ اور جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایک خبر سانو دے رہے نے اس جنگ دے اندر، حضرت اس باب دے اندر جنگ موتا والے باب دے اندر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے انہاں نے آپ فرماندے نے کہ اس جنگ دے اندر میرے ہتھوں 9 تلواراں ٹوٹیاں نے، 9 تلواراں، بالکل کو ہلکی جی تلوار نہیں سی ہوندی کہ انج کیتیاں ٹوٹ جاندی سی، بڑی وزنی تلوار۔ ہن دا نوجوان تے پاویں او چوکی نہ سکے، لڑنا تے بڑی دور دی بات ہے، وہ لوگ سن بڑی ہمتاں والے تے بڑے دل گردے والے لوگ سن کہ اتنیاں وزنی اور اتنیاں مضبوط تلواراں، پھر عرب دے لوگ سن تو اتنیاں مضبوط تلواراں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی پھر خدمات اور آپ دی بہادری اور جرت نو سلام ہے کہ اس جنگ دے اندر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے ہتھوں 9 تلواراں ٹوٹیاں نے۔ تو آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اس موقع تے جناب حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نو لقب عطا فرمایا۔ سبحان اللہ۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیف من سیوف اللہ، حضرت خالد بن ولید اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار نے۔ سبحان اللہ۔ یعنی اتنی جرت اور اتنی دلیری اور اتنی بہادری دا آپ نے اس جنگ دے اندر مظاہرہ فرمایا۔ تو بہرحال حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دی بات میں عرض کر رہا سا، آپ فرماندے نے کہ اس جنگ دے اندر حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ دی جسم تے 50 تو زیادہ زخم اساں ویکھے، ایک روایت ہے، اور دوسری روایت اس باب دے اندر یہی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اساں ویکھیا حضرت جناب جعفر بن ابی طالب دے جسم تے 90 تو زیادہ زخم سن۔
اتنے زخم ہونے دے باوجود پھر بھی انہوں نے جھنڈا سٹیا نہیں جدوں تک شہید نہیں ہو گئے۔ تو آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے لشکر بھیجن تو پہلے ہی آپ صلی اللہ علیہ وسلم نے ہدایات ہی انج دیاں کیتیاں سن کہ پہلے امیر لشکر کون نے؟ جناب حضرت زید بن حارثہ، اگر وہ شہید ہو جان پھر حضرت جعفر بن ابی طالب، اگر وہ شہید ہو جان تو پھر جناب حضرت عبداللہ بن رواحہ۔ یہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے پہلے ہی ہدایات دے دیتیاں سن۔ اس تو پتہ لگا لشکر بھیجن تو پہلوں بھی اللہ دے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے پتہ سی کہ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ نے پہلے شہید ہو جان گے، اور پھر جناب حضرت جعفر بن ابی طالب شہید ہو جان گے، پھر جناب حضرت عبداللہ بن رواحہ شہید ہو جان گے۔ حضرت جناب جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ دی خدمات بھی بڑی عظیم نے۔ آپ نے چنڈا پکڑی رکھیا ہے حتیٰ کہ آپ دا بازو کٹ گیا، دوسرے ہاتھ کے اندر چنڈا آپ نے تھام لیا، پھر آپ دا وہ بازو بھی کٹ گیا، دونوں بازو آپ دے جنگ دے اندر کٹ گئے سن۔ پھر آپ شہید ہوئے نے تو پھر آپ دے ہتھوں چنڈا گریا تو پھر عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ نے چنڈا اٹھایا ہے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت جعفر بن ابی طالب دے بیٹے نے عبداللہ بن جعفر، عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم پھر جناب والا اس الفاظ دے نال پکاریا کردے سن، السلام علیکہ یبن ذی الجناحین۔ جناح پر نو بول دینے عربی زبان دے اندر، جناح کس نو بول دینے؟ پر۔ تو جناحین دو پراں والے دے بیٹے، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ دے چونکہ جنگ دے اندر دونوں بازو کٹ گئے تو جنت دے اندر اللہ تعالیٰ نے حضرت جعفر نو دو پر عطا فرمائے نے جنہ نالو جنتی پرندیاں نال اڑ دے پھر دے لے۔ اس واسطے حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ دا لقب کی سی جعفر طیار۔ اس جنگ دے اندر آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت جعفر مولا علی پاک دے پائی نو لقب عطا فرمایا جعفر طیار، اور حضرت خالد بن ولید نو کی فرمایا سیف من سیوف اللہ، اللہ دیاں تلواراں وچوں تلوار۔ جعفر طیار دا معنی کی ہے؟ اڈن والے، طیار دا معنی اڈنے والا ہوندا ہے۔ تو آپ نو اللہ تعالیٰ نے جنت دے اندر دو پر عطا فرمایا، اس واسطے آپ دے بیٹے نو حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمایا کردے سن، السلام علیکہ یبن ذی الجناحین، سے بخاری شریف اس باب دے اندر حدیث پاک ہے، فرمان دینے کہ اے دو پراں والے دے بیٹے تیرے تے اللہ دا سلام ہوئے، تیرے تے سلامتی ہوئے۔ انج کر کے سلام حضرت جعفر دے بیٹے نو آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا کردے سن۔ تو بہرحال اس واقعے دے اندر بہت ساریاں ایسیاں خبراں نے جڑیاں قابل غور نے۔ اللہ تعالیٰ سنو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے تے اے بات